جی بھائی، کون؟ بھائی جان، اک گلاس پانی دا مل جائے گا؟ جی جی بھائی جان، کیوں نہیں، میں ہنے لے کے آیا۔ لو بھائی جان پانی۔ جزاک اللہ، جزاک اللہ۔ لو بھائی جان، بڑی مہربانی۔ دراصل نا میں ایتھے کم آیا سی چھوٹا جیہا، تے گرمی بہت سی تے اس واسطے تیرا دروازہ کھڑکا تے پانی۔ مہربانی تیری۔ کوئی گل نہیں بھائی جان، پانی پیانا ثواب دا کم ہے۔ تے لگدا تسی اس علاقے نویں آئے جو، پہلے تہانوں کدے ایتھے ویکھیا نہیں گا۔ جی جی بھائی جان، میں ایتھوں دا رہن والا نہیں ہاں۔ دراصل کچھ عرصہ پہلے ایتھوں اک منڈا ہیگا سی عظیم، اوہ میرے نال کم کردا سی تے اودوں میرے حالات تھوڑے جیہے خراب ہو گئے تے اوہ چھڈ تے آ گیا۔ تے میرا اج ایتھوں گزرن ہویا تے میں آکھیا بھئی نالے اوہ منڈے نوں ملی جاواں۔ تے میں ساری بستی چھان ماری، اوہ عظیم ہی نہیں ملیا مینوں۔ اگر تسی اوہنوں جاندے جے تے مینوں تھوڑی جیہی رہنمائی دے دیو اوہدے بارے۔ بھائی جان، ایہہ چھوٹی جیہی بستی ہے، جنا تک میں جاننا ایتھے عظیم نام دا کوئی لڑکا رہندا ہی نہیں۔ اچھا اچھا بھائی جان، کوئی مسئلہ نہیں اگر اوہ نہیں ملیا تاں۔ چل ٹھیک ہے، میں جانا، مہربانی تیری۔ نہیں نہیں بھائی جان، تسی ساڈے پنڈ دے مہمان جو، تہانوں کھانا کھوائے بغیر میں نہیں جانا۔ نہیں نہیں بھائی جان، کھانے دی کوئی ضرورت نہیں، تیری مہمان نوازی نے مینوں خوش کر دتا ہے۔ تسی واقعی بڑے اچھے انسان ہو۔ لو بھائی جان، ایہہ میرا کارڈ ہے، اگر کوئی مسئلہ مسائل یا کوئی پریشانی بنے تے ایس پتے تے آ تے تسی مینوں مل سکدے ہو۔ بہت شکریہ صاحب جی۔ کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ۔ 2 سال بعد۔ کون بھائی؟ جی، عدیل صاحب دا گھر ایہی ہے؟ ہاں جی، ایہی ہے۔ میں جی عدیل صاحب نوں ملنا سی۔ اوہ جی بزی ہین، اوہ ایس ٹائم نہیں مل سکدے۔ تسی جی اوہناں نوں جا کے میرا دسو تے ایہہ میرے کول جی کارڈ وی اوہناں دا ہے، اوہناں نے دتا سی جی۔ آ جاؤ جی، تسی آ جاؤ۔ اک وار کون سی؟ کیہدا شور ہیگا؟ صاحب جی، اک لڑکا آیا سی تہانوں ملن واسطے۔ ایہہ کارڈ دے گیا جی تہانوں۔ اوہ کہندا صاحب نوں وکھا دیا جے۔ ایہہ کتھے، منڈا کتھے؟ ایہہ چلا گیا جی تہانوں ویکھ۔ او جلدی بلا، دور نہیں گیا ہونا، جلدی بلا یار۔ میں گیا۔ یار، اوہ تینوں صاحب بلاندے پئے نیں۔ پہلے توں اوہنوں کہیا میں ملنا ہے، ملنا ہے صاحب نوں، ہن توں چپ کر کے جا رہیا ہے۔ آ جاؤ جی، تہانوں صاحب بلاندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یار، توں اوہی منڈا نہیں ہے جیہڑا کچھ سال پہلے مینوں اوہ بستی چ ملیا سی؟ ہاں جی صاحب جی، میں اوہی منڈا ہاں۔ دراصل مینوں نا تہاڈی مدد دی لوڑ سی تے اس وجہ میں تہاڈے نال آیا۔ اچھا، تینوں اگر میرے کول مدد چاہیدی سی تے توں واپس کیوں چلا گیا سی؟ جی صاحب جی، تسی کہیا سی تہانوں کسے وی چیز دی ضرورت ہووے، تسی میرے کول آ جانا۔ تے میں اس وجہ تہاڈے کول آیا سی تے میں ویکھیا تسی وی کسے کول منگ رہے سی۔ تے میں سوچیا کیوں نہ جیہدے کول امیر لوک منگدے نیں، میں وی اوہدے کول منگاں۔ بالکل صحیح سوچیا ہے توں۔ میں جدوں وی منگیا، اللہ کولوں ہی منگیا۔ اوہ واحد ذات ہے جیہڑی ہر مراد نوں پوری کردی۔ تے اج میں تیرے سامنے ہاں۔ ایہہ اللہ پاک دا بڑا کرم ہے کہ اوہنے مینوں دین والیاں چوں بنایا ہے۔ تے ایہہ میرا یقین ہے کہ اللہ کولوں دل نال جو وی دعا منگی جائے، اوہ کدے رد نہیں ہوندی، اوہ پوری ہوندی ہے۔ بالکل صاحب جی، تسی صحیح کہہ رہے ہو۔ ملن تے میں تہانوں آیا سی، پر تسی مینوں اللہ نال ملا دتا۔ ہن مینوں میری منزل مل گئی ہے، میں چلنا صاحب جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم۔